دُدھ لے لو دُدھ، دُدھ لے لو دُدھ۔ دُدھ، دُدھ ٹائی والا۔ ایہہ ٹائی نوں سمجھ لو کہ ٹائی وی۔ مینوں سمجھ لو تے رلا کے مکس کر لو۔ تے بن گیا دُدھ دی ٹائی والا۔ دُدھ لے لو۔ ہیں؟ فیر مصیبت نکلی ہوندی۔ کدی تے اس گھر دے وچوں کم دی شے وی نکلے گی۔ چلو، انتظار تے رہوے گا۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک جی، تسی سناؤ؟ دُدھ دی ٹائی والا؟ جی بالکل۔ ایہہ ایتھے 3 کلو دُدھ دے دیو۔ ایہہ تسی ایتھے 4000 پچھلا پا دیو نا پہلے، فیر اگوں تینوں دُدھ دے دینا۔ یار میری گل سن۔ ہیں؟ آخر دینہہ چڑھنا۔ چڑھنا۔ نکلنا دینہہ۔ نکلنا ہے جی۔ جیلے دینہہ آ کے 12 تے رکنا۔ جی، جی۔ اس ٹائم پیسے مل ویسن۔ اوسے دن دا انتظار توں کر لے۔ سورج نکلے گا، 12 وجن گے، فیر دُدھ لے لے۔ چودھری صاحب، گل سنو۔ عقل کر، کچھ حیا کر، شرم کر۔ بڑے میرے بوہے تے اتنا پٹیندا۔ تیرے بوہے تے نہیں، توں دُدھ نہیں پیتا توں۔ پانی پا کے دے، او ٹھیک ہے۔ یار، میں دُدھ پیتا ہے، مجھ دا دُدھ۔ شرافت دا زمانہ کوئی نہیں۔ پیسے تینوں اج نہیں تے کل، کل نہیں تے پرسوں۔ اج میں دُدھ دے رہیا۔ ہاں۔ کل فیر توں پیسے نہ دئیں۔ وسیب اکٹھا تیرے بوہے تے ہونا ای۔ یار، میرے سنے دا کھادا کسے نوں بھلدا۔ او توں نوں بھل جاندا۔ نہ کر مینوں توں ایتھے، پا لا دُدھ۔ تماشا کیتا۔ اپنا دُدھ دیاں، تیری جرأت، میں دُدھ نہ دیواں۔ اوئے بھائی، کل کوئی نہیں ملنا دُدھ۔ ہن کل چیتا رکھیں۔ یار، چیتا بھل سکدا، توں سانوں بھل سکنا؟ فیر ایہہ نہ ہووے بھئی ایتھے منہ ماری ہووے۔ نہیں جی، کی ہونا؟ بہت میں لٹھا بندہ نہیں ویکھیا۔ کی کھپدا ودا؟ بیٹھا ہے۔ کی کراں؟ دُدھ دی ٹائی والے میری پگ لاہ کے ہیٹھاں سٹ گھتی ہے۔ ایڈا بدتمیز دودھی ہے، زندگی چ پہلی وار کیا جیڈا اے بدتمیز دودھی ہے۔ اوئے، اوہدے پیسے دے تے اوہنوں مگروں لاہ، اے تے تماشا۔ جس بندے دی گھر چ عزت نہیں نا، اوہدی باہر عزت کائی نہیں۔ او اللہ دے حکم نال تہاڈی کدائیں کائی نہیں۔ خیر تے ہے ابا، روزانہ کوئی نہ کوئی جنگ چھڑی کھلوتی ہوندی۔ میرا پتر دودھ دی ٹائی والا آیا ہے تے او مینوں پیا آہدا ہے، جیہڑے میرے پیسے دے، آ گئی سمجھ؟ نہیں تے دودھ میں تینوں دیونا وی نہیں۔ اے مینوں جناب او بکواس کر کے تے نکل گیا کونا ٹکلا۔ اوہدی اتنی ہمت، اس میرے ابے نوں آکھیا کہ اوہنوں دودھ نہیں دیونا۔ ابا، کل آؤں دودھ میں لیون جاساں۔ میں ویہنی آں دودھ کس طریقے نال نہیں دیندا۔ آ دودھ لا بھائی، سوہنی دودھ پتی بنا، مینوں پیوا تے اس خنزیر میرے پتر نوں۔ توں غیرت نہ کریں، صرف دودھ پتیاں پیتی رکھیں۔ دودھ لے لے، دودھ۔ دودھ لے لو۔ اج آپاں نہیں ایویں دودھ دینا۔ ایتھے ہتھ رکھنے نا پیسے تے گھسونے مارنے، گھسونے۔ پتہ لگے دودھ دی ٹائی والے نے گھسونے مارے نے، باکسنگ کھیڈی۔ ایویں نہیں دودھ پیندے اسی۔ بڑی پیاری چیز آ رہی ہے۔ ہن لگدا گھسونے مار کے نہیں، گھسونے کھا کے جاواں گا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ دودھ چاہیدا ہے۔ ایہہ کوئی پچھن والی گل ہے؟ کمکا لو اودھروں ایدھر۔ او، اصل وچ میں اس تاں پر پچھیا، او کل ابا آکھ رہیا ہائی نا بھئی دودھی دودھ نہیں دے رہیا۔ او تے پاگل ہے۔ تسی متھے ہی اج لگے ہو۔ تہاڈے بوہے تے پیسے دا مطالبہ ہی نہ ہوندا۔ میں انہاں نوں آکھیا، میں کہیا او دودھی اس طریقے دا نہیں ہے۔ میں کہیا روز ایتھے غریباں دا ہمدرد دودھی۔ آہو، مینوں نا 5 کلو دودھ چاہیدا ہے۔ او اصل وچ ساڈے مہمان آ رہے نے۔ توں 5.5 کلو پا لے۔ تے تسی کدی اگے نظر نہیں آئے۔ ہاں، او اصل وچ میں ایتھے نہیں رہندی نا، میں لاہور وچ رہندی ہاں۔ ایہدا مطلب ہے کہ لاہور دی پنسل کاپی تسی چلائی ہوئی ہے۔ تسی نا ویسے بڑے کیوٹ ہو۔ بزرگا، توں پہلے پیسے توں بچدا، گلاں دو نہ سندا۔ کی کہیا؟ ہاں جی، پا لیا ددھ؟ آہو۔ روز آیا کرو نا ایتھے، ٹھیک اے؟ تسی وی روز آیا کرو۔ بائے۔ ہائے۔ چلو کوئی نہیں، خیر اے یار، بزرگ بندہ، غریب آدمی، پیسے کی پتہ اوہدے کول نہ بندے ہون۔ پیسے آئے نہیں آئے، خیر، چیز میرے مطلب دی آئی۔ او چلو۔ اوئے۔ او چلو۔ گڈی ہو گئی ریورس۔ لگدا اے تیرے دل نہیں کر رہیا جان واسطے، توں ہی بڑا ٹھرکی۔ کس طرح اج آواز ماراں؟ اج تے میں ادھا گھنٹہ آ ہی پہلے گیا۔ پتہ کدھرے گئے ہوئے نہ ہوون، دوجی بلا نہ نکلے۔ چلو کوئی نہیں، خیر، آواز تے لانا۔ ددھ لے لو، ددھ۔ ہیں؟ اج اتنی جلدی آ گئے دودھی؟ I'm walking alone, the streets. ہور کداں، ٹھیک اے؟ ٹھیک ٹھاک جی، تسی سناؤ؟ میں تاں بالکل ٹھیک، میں تیرا ہی انتظار کر رہی ہاں۔ اچھا۔ تے تسی باہر کیوں کھلو گئے؟ اج تسی گھر آ جانا سی۔ میں نا کل جیہڑی کھیر بنائی آہی نا، اوہ فریج رکھی اے تہاڈے واسطے۔ اچھا۔ ہاں، آ جاؤ۔ میرا موٹر سائیکل وی اندر آ سکدا؟ ہور کی، تہاڈا آپ دا گھر اے۔ سانوں اجازت اے؟ چلو۔ آ جاؤ۔ The summer's calling. ماشاءاللہ، بڑی پیاری ٹور ٹردے ہو تسی تاں۔ موراں ورگی۔ تسی آپ ہی بڑے ہینڈسم تے خوبصورت ہو۔ تہاڈی شادی ہو گئی اے؟ نہیں، اجے تے شادی نیڑے ہی نہیں لگی۔ ہیں، انا خوبصورت ہو کے کنوارا ایں توں؟ کوئی کڑی نہیں پسند آندی۔ او، اچھا۔ بڑے شرماندے ہو۔ بس جی، محبت شالا کسے نہ ہووے۔ اچھا، تسی بہو، میں تہاڈے واسطے نا کھیر لے کے آنی آں۔ چلو، لے آؤ۔ ہتھ وی ماردی۔ چلو کوئی نہیں، خیر۔ شالا کینوں عشق نہ تھیوے، شالا کوئی مر مر نہ جیوے۔ واہ جی واہ، تسی تے ماشاءاللہ سنگر ہی ہو۔ گا وی لینا تے نال کھڑکا وی لینا۔ ایہہ تہاڈے واسطے نا میں کھیر لے کے آئی ہاں، ایہدے وچ نا سپیشل بدام پائے نیں۔ اچھا۔ ہاں۔ تے ایہہ میں نا تہاڈے واسطے رکھی سی۔ بدام تے تسی انہاں سوہنے ہتھاں نال پائے نیں، بڑی چس کرا دتی جانو میری جان۔ ایہہ کی اے؟ ہاں؟ کی ویکھ رہیا میں؟ کھیر اے، کھیر۔ کھیر اے؟ ہاں۔ تیرے ہتھ چ کھیر اے؟ نہیں۔ ایہہ تیرا ویر اے؟ کی کر رہیا توں؟ ہیں؟ ایہہ تاں ددھ دی۔ توں چل اندر، اندر چل۔ ہیں؟ اس گھر دے وچ دور دور تک غیرت کوئی نہیں سی۔ انہاں کول تاں غیرت دور سی جیویں کراچی دور۔ ایہہ بھائی پتہ نہیں کتھوں غیرت لے کے وڑیا۔ او بے غیرتو۔ او رولا۔ اے حوصلہ کر، میں تیرا سوہرا چبل اے۔ تینوں غیرت نہیں آندی؟ او تیری کڑی دا ہتھ پھڑ کے بیٹھا اے سناٹے۔ ددھ ایویں پیندے نیں؟ ددھ؟ ہاں، ددھ لگا۔ کیہڑا توں ددھ دینا؟ ددھ دی ٹائی انھا پیپے نہیں پئے۔ بھرویا صاحب، ابے ہوراں دی صحت دا مسئلہ اے، تساں کیہڑی کاوڑ کیتی؟ وڈیرے دی گھر چ عزت ہونی چاہیدی اے۔ تینوں کائی عزت نہیں، تینوں سمجھ ہی نہیں۔ ایہہ کون اے؟ ایہہ جی ساڈا جوان بھرا جی۔ بھنویا تے ایندا جوائی تے ایندے گھر آلا۔ گھر آلا تیرا؟ ہاں جی۔ السلام علیکم۔ او رہن دے، کوئی ضرورت نہیں۔ سیریس غیرت۔ کی مطلب اے تیرا؟ تسی انہاں دے رشتے دار نہیں ہیگے؟ تہاڈے وچ ٹرانسفارم ہور رکھے ہوئے آ غیرت والے۔ رشتے داری دا مطلب کی، میں بے غیرت ہو جاواں؟ جھٹ کو ہوئی آ۔ چپ! لتھاں مار کے تیریاں نساں چ پرالی کڈھ دینی میں۔ او دُدھ پیا، او دُدھ پیا جے۔ بھنویا صاحب۔ دُدھ میں فیڈر تے لگیا دُدھ پیاویں مینوں؟ تے گل تاں سن۔ ساڈے گھر چ آئے ہوئے مہمان۔ ایہہ ویکھ جیہڑے، بے عزتی کر رہے۔ ایہہ ویکھ جیہڑے دُدھ پیندے نیں۔ دُدھ پیندے؟ غیرت دور رکھی ہوئی اے، دُدھ نیڑے رکھے۔ ایہہ بے غیرتی کرن تے لگے نیں۔ بھائی جان، تسیں دُدھ پیو تے تسیں وی۔ اوئے، مینوں بھائی جان نہ کہیں، میں تیرا کوئی، تیرا میرا رشتہ نہیں۔ سمجھ لگ گئی پئی نا؟ توں دُدھ پییں گا، ایہناں نال تیرا ذہن رلے گا۔ اوئے، دُدھ نہیں پیندا، ایہہ ڈبے والا پیندا دُدھ۔ ہاں، کرو اے، اوئے بے غیرت سالے، چل توں گھر چل۔ ایتھے ساڈا کوئی تعلق نہیں اے۔ اج توں بعد تسیں ساڈے لئی مر گئے، اسیں تہاڈے لئی مر گئے۔ بس۔ بس ہو گئی، بس تے بس سہی۔ ابا۔ دُدھ دے پیسے دیو، میں دودھی نوں پچھے دینے نیں، میری بے عزتی ہو گئی۔ او گل میری سنو نا، دینہہ نکلے گا۔ ایہہ دوبارہ نکلے گا؟ دینہہ نکلسی۔ دینہہ توں پہلے کہندا سی، لیکن جیہڑا دن توں کڈھیا اے نا۔ ہائے ہائے۔ بھائی جان۔ ایدوں دینہہ نکلسی، میں گھروں نکلساں۔ ابا۔ کماساں تے پیسے کتھے؟ بھائی جان۔ ہاں جی۔ پریشان نہ ہو۔ واپس آئے؟ واپس تسیں اک 500 روپیہ دیو نا۔ ہاں۔ میں پرسوں آئی تے اوہنوں پوری رسا کے تھائی لے آونا۔ 500 تے اوکے؟ ہاں۔ اوئے یار۔